حضرت جعفر رضی اللہ تعالی عنہ آپ بھی جام شہادت نوش فرما جاندے نے. جان دے ہو کون نے جناب جعفر؟ حضرت علی المرتضیٰ دے بھائی جناب جعفر، میرے پاک پیغمبر علیہ السلام دے چچا زاد بھائی جناب جعفر. کون جعفر؟ حضرت پاک پیغمبر علیہ السلام دے غلام تے نبی دے صحابی جناب جعفر. کون جعفر؟ جناب ابو طالب دے لخت جگر جناب جعفر. موتا دی جنگ اندر اور صحابہ بھی جام شہادت نوش کر دینے تے اونا شہداء وچوں ایک حضرت جعفر بھی نے رضی اللہ تعالی عنہ. میرے آقا مسجد دے اندر تشریف فرمانے، اللہ دے پاک پیغمبر نو آکے اطلاع دیتی گئی، آکے خبران دیتیاں گئی. سونے ہو تو آڈے صحابہ جڑے شہادتاں نوش فرما گیا نے، حضرت جعفر بھی دنیا دا سفر مکا گیا نے. یارو ایک گال زین اندر بیٹھا لو، شہادت دا منصب بڑا آلہ، شہادت دا مقام بڑا آلہ، مرتبہ بڑا آلہ. اینا آلہ مرتبہ کہ میرے پاک پیغمبر علیہ السلام خود فرمایا کر دے سن، اللہ میرا دل کر دے میں تیرے راہ وچ جام شہادت نوش کر جاواں. ثم اوحیا ثم اقتل ثم اوحیا ثم اقتل، تیرے راہ وچ لڑدا شہید ہو جاواں، پھر زندہ کیتا جاواں، پھر شہید ہو جاواں، پھر زندہ کیتا جاواں. یعنی اتنا بڑا منصب شہادت ہے کہ میرے پاک پیغمبر علیہ السلام آپ خود شہادت دی تمنا تے آرزو فرما رہے ہیں. منصب بڑا اچائے پر جان والیاں دے غم ہوتے اپنی جگہ ہوندے نے. جان والیاں دیاں جدائیاں دے صدمے ہوتے دلانو دکھی ضرور کر دیندے نے. جان والیاں دے صدمے دل دے اپنے اثرات ضرور چھڑیا کر دینے. ہے شہادت دا منصب میرے آقا علیہ السلام نو خبرہ ملیاں. آم مسجد چو اٹھے حضرت جعفر دے کار تشریف لے جاندے نے. دروازہ کھٹ کھٹ آیا. اسماء بنت امیس رضی اللہ تعالی عنہا حضرت جعفر دی بیوی میرے پاک پیغمبر علیہ السلام دی بھابی محترمہ دروازہ کھولیا. محبوب خدا علیہ السلام تشریف لے آئے نے. کائنات دے امام علیہ السلام نو بٹھایا. آپ فرماتے نے اسماء کی کرنی ہے پئی؟ حضور میں بچیاں واسطے کھانے دا انتظام کر رہی ہوں. میرے آقا علیہ السلام چہرے تے پریشانی دے اثار بڑے نمایاں نے. آپ فرماتے نے اسماء میرے جعفر دے بچے تے منو ملا. اسماء جعفر دے بچے تے بلا انہاں نو تے ملا. حضرت بی بی اسماء نے حضرت پاک پیغمبر علیہ السلام دے کول آیا. حضور علیہ السلام دے کول بچیاں نو لے کے پیارے پیغمبر علیہ السلام انہاں بچیاں نو اپنے قریب کیتا. کدی بوسے دیندے نے، انہاں بچیاں نال پیار کر دینے، نالے پیار کری جاندے نے، نالے زارو کے تار روئی جاندے نے، نالے روئی جاندے نے، نالے نہ بچیاں نال پیار کری جاندے نے. اسماء پریشان نے. اللہ دے پیارے نبی جی خیریت ہے نا؟ نالے روئی جاندے ہو، نالے بچیاں نال پیار کری جاندے ہو. آپ فرما دے نے اسماء آج میرے جعفر دے بچے بھی یتیم ہو گئے نے.
اسما اج میرے جعفر دے بچے بھی یتیم ہو گئے نے میرے بھائی میرے برادر شہادت دا منصب اپنی جگہ شہادت دا مرتبہ اپنی جگہ پر جان والیاں دیاں جدائیاں دے غم اپنی جگہ نے جان والیاں دی جدائیاں دے صدمے اپنی جگہ نے اے دلاں تے اثر ضرور کریا کر دینے دل کتنا بھی قیمتی ہووے دل کتنا بھی نرم ہووے دل کتنا بھی للہیت والا ہووے دلاں تے اثر ضرور کر دینے دور نہ جاؤ ساری کائنات دے امام جناب محمد صلی اللہ علیہ وسلم میرے پاک پیغمبر علیہ السلام دی ذات گرامی حضور علیہ السلام آپ اجے دنیا تے آئے نہیں تے باپ دا سایہ اللہ نے پہلے ہی اٹھا لے آئے آپ اجے دنیا تے آئے نہیں باپ دا سایہ پہلے ہی اللہ نے اٹھا لیا اجے 5.5 سال دی عمر میرے مصطفیٰ دے رب العالمین نے ماں دا سایہ بھی اپنے محبوب دے سر پاک تو اٹھا لیا یوں ایک ایک سایہ سر سے اٹھتا چلا گیا سائے پسند آئے نہ پروردگار کو سائے پسند آئے نہ پروردگار کو بے سایہ کر دیا اس سایہ دار کو اللہ انہیں تے یتیمہ دا آسرا بننا سے انہیں تے یتیمہ دا سہارا بننا سے فرمایا تائیں تے میں یتیم پیدا کیتا کیونکہ یتیمہ نو یتیمہ دی قدر بھی بہتی ہندی ہے عام بندے نو کی پتا زمین او ہوئی تپ دی جتھے اگ بل دی ہوئے اور کسے نو کی پتا کہ جدائیاں دے صدمے تے غم کی ہندے نے میرے پاک پیغمبر علیہ السلام باپ دا سایہ پیدا ہون تو پہلے ہی اللہ نے اٹھا لیا تے اجے 5.5 سال عمر حضور علیہ السلام نے آج اللہ نے ماں دا سایہ بھی آپ دے سر تو اٹھا لیا ہے سیدہ بی بی آمنہ جا رہیاں نے سفر منزل بمنزل طے کر رہیاں نے مختصر جا قافلہ ایک بی بی آمنہ ایک ام ایمن تے ایک میرے محمد دی ذات پاک صلی اللہ کہہ دو صلی اللہ علیہ وسلم کروڑوں بار صلی اللہ علیہ وسلم اللہ جتھے تیرے پاک پیغمبر لیٹے نے انہاں دے روضہ پاک تے کروڑا رحمتہ نازل فرمانا دے سونے ساڑھے والوں کروڑوں درود و سلام دیا بارشہ نازل فرمانا آمینہ دے لال علیہ السلام عمر تھوڑی مختصر جیا قافلہ دے مکہ و مدینے گہنے پھر مدینے و واپسی دا سفر کر دینے اب بستی اندر پہنچے نے ایسے یدا دیاں طبیعتاں بیچار بی بی آمنہ دی طبیعت خراب ہے دے معلوم ہو رہا اندازہ ہو رہا کہ شاید ہن زندگی زیادہ دیر وفا نہیں کر سکے گی اندازہ ہو رہا شاید ہن زندگی زیادہ دیر تک میں نو دنیا تے جین نہیں دے گے پتہ لگ دائے پیا ہن اے مختصر جیا قافلہ ایک جگہ تے پڑاؤ کیتا بی بی آمنہ دی طبیعت خراب تے بیچان ام ایمن سفر دے اندر پریشان تے 5.5 سال دا بچہ او بیچارہ تے اگے یتیم تے یتیماں دے چہریاں تو آثار ظاہر تے نظر آنے شروع ہو جاندے نے بی بی آمنہ پریشانی دے عالم دے اندر انج اپنے محبوب نو اپنے لاگے بٹھایا ہوئے گا گجراں والیو جڑی انج دی خاتون ہوندی ہے جدے سر تو شوہر دا سایہ اٹھ گیا ہوئے او دے کول لختے جگر ہوئے کنیاں ہی لمیاں
امیداں لگا کے بیٹھی ہوندی ہے۔ آمنہ نے پتہ نہیں کی پروگرام بنائے ہون گے، میں اپنے بیٹے نو سانبھاں گی، میں دیاں خدمتاں کران گی، میں دیاں پرورشاں کران گی، میرا بیٹا جوان ہوئے گا، میں پتر دا نکاح کران گی، اللہ مینوں پوتے پوتیاں عطا کرے گا۔ تے چلو سیانے آندے نے میرا جنازہ میرے اپنے ہی چک کے قبرستان تک پہنچا دیں گے۔ کئی سوچاں بی بی آمنہ نے بھی تے سوچیاں ہون گیاں نا، پر مرضیاں میرے مولا دیاں چل دیاں نے۔ عجیب کیفیت انج سفر دے اندر بے یارو مددگار میرے آقا اپنی امی دے کول بڑے ہی نمانے ہو کے بیٹھے ہوں گے۔ پیارے پیغمبر علیہ السلام اپنی امی دے سرانے تشریف فرمانے۔ آمنہ کدی میرے محبوب دے ہتھانوں پوسے دین دی ہوئے گی، کدی میرے پاک پیغمبر دے رخسار چم دی ہوئے گی، کدی پیارے پیغمبر علیہ السلام دی پیشانی نو پوسے دین دی ہوئے گی، کدی اپنے لخت جگر نو سینے نہ لگان دی ہوئے گی، تے نال کہہ رہی ہوئے گی سونیا مکہ دور تے دور مدینہ، مکہ دور تے دور مدینہ، خیشاں خبر نہ کوئی، وچ پردیس مقدر والی بات برابر ہوئی، چھوڑ چلی میں وچ پردیساں، چھوڑ چلی میں وچ پردیساں، اے بال یتیم نمانا، کون مقدر موڑن والا، اے غالب حکم ربانا، دے نال اپنے پیارے نو لخت جگر نو سینے نہ لا کے آندی ہوئے گی، اے میرے شہزادیا ویکھنا مینوں نصیب نہیں ہویا، ویکھنا مینوں نصیب نہیں ہویا۔ سارے ماپیاں نو اولاداں دیاں خوشیاں ویکھنیاں نصیب نہیں ہوندیاں، ویکھنا مینوں نصیب نہیں ہویا، تیرا بلند ستارہ ویکھنا گیا، تیری صورت تیرا باپ پیارا، میرے آقا علیہ السلام عمر تھوڑی ہے تے بی بی آمنہ ام ایمن نو آندی ہوئے گی، اے ام ایمن اے میرے محمد دیاں باواں تیرے ہاتھ وچ نے، تے جا کے سردار عبد المطلب نو میرے والوں ہاتھ بن کے عرض کری، سردار اے میرا دورا یتیم ہے، انو ابو دا پیار بھی تساں دینا، تے میرے محمد نو امی دیاں شفقتاں بھی تساں دینیاں نے، انو ابو دا پیار بھی دیا دے، انو امی دیاں محبتاں امی دیاں شفقتاں بھی دیا دے۔ اور سونے ہو ایک ہی وجہ میرے پاک پیغمبر علیہ السلام عمرہ ساری گزر چلیاں نے، کیڑا مرتبہ کیڑا شان ہے، کیڑا منصب ہے جڑا اللہ نے میرے محبوب نو نہیں عطا فرمایا۔ دنیا آخرت دیاں سرداریاں دے تاج اللہ نے میرے محبوب دے سر پاک تے رکھے نے، اور میرے آقا ساری زندگی امی دا پیار نہیں بھلا سکے، ابو دیاں محبتاں نہیں بھلا سکے، اللہ نے نبوتاں رسالتاں نال مالا مال فرما دیتا۔ میرے آقا سفر دے اندر نے صحابہ نال نے، حضور
ایک جگہ ذرا ٹھہرے، صحابہ اپنی اپنی جگہ آرام کرن لگے تے آقا اچانک اٹھے تے ایک پاسے کلے ہی تشریف لے جاندے نے۔ میرے پاک نبی ایک مٹی دی ٹھیری دے لاگے بیٹھے نے، کدی سجے ہوئے نو برابر کر دینے، کدی کھبے ہوئے نو برابر کر دینے، نالے مٹی برابر کر دینے، نالے زاروں کے تار روئی جان دینے، زاروں کے تار آنسو بہا رہے نے۔ صحابہ دیاں نظروں پہیاں، صحابہ دوڑے آندے نے، اینا بے ساختہ روندیاں اسا اللہ دے نبی نو کدی بھی نہیں ویکھیا۔ نبی رو رہے نے تے صحابہ دیاں آنکھاں بھی برس پئیاں نے، عرض کر دینے سونیو خیریت ہے وے کیوں اینا بے ساختہ روندے ہو بے؟ آپ فرماندے نے صحابیو اے تیری میری ماں آمینہ دی قبر ہے، اللہ نے بس مینوں قبر دی زیارت دی اجازت دیتی ہے، اور میں تے سوچ رہا سا میرے آقا قبر دے قریب تشریف فرما ہونگے تے پرانیاں یاداں بار بار آ رہیاں ہونگیاں تے میرے آقا علیہ السلام قبر تے کھڑے فرما رہے ہونگے، امی تسی آندے سونا اللہ تینو جوانیاں مانیاں نصیب کرے، امی تسی آندے سونا میں تینو عزتاں پاندیاں ویکھنا چاہنیاں، میں تینو عظمتاں پاندیاں ویکھنا چاہنیاں، میں تینو سرداریاں ماندیاں ویکھنا چاہنیاں۔ میری سرکار فرماندے ہونگے امی اج والا اٹھ کے ویکھتے سہی اللہ نے تیرے بیٹے نو کنیاں عزتاں عطا فرما دیتیاں نے۔ میرے بھائی میرے برادر یتیمی گزر جان دیئے، آئے دن گزر جاندے نے، پر دل تے او زخم جیڑے نے او زخم کدی بھی مندمل نہیں ہوندے، خواہ اونانو قدر اونانو ہی ہوندی ہے۔ پیارے پیغمبر علیہ السلام آپ تشریف لے جا رہے ہیں عید دا دن، معصوم بچے نکے نکے بچے کھیل دے پھر دینے، خوشیاں مسرتاں دا اظہار کر دینے، ایک معصوم جا بچہ ایک پاسے الگ تھلگ کھڑا ہے، میرے آقا کولوں دی گزرے، آپ فرماندے نے بیٹا خیریت ہے وے؟ بچے کھیل دینے پہ تے تو الگ تھلگ کھڑا ہے، گل کیے تے جیڑی گل اس بچے نے کیتی ہے انہیں بھی دل جیڑے نے کلیجے پھاڑ دیتے، آندے نے ویکھیا ایک یتیم نمانا کپڑے پائے لیران، ویکھیا ایک یتیم نمانا تے کپڑے پائے لیران، پیروں ننگا تے منہ ان توتا اے خستہ حال فقیران، حضرت اسنو نال محبت، حضرت اسنو نال محبت اپنے کول بلایا، اے بیٹے آج عید دہاڑے، اے بیٹے آج عید دہاڑے اے تو کی حال بنایا، کہن لگا میں کی دکھ پھولاں، کہن لگا میں کی دکھ پھولاں، مر گیا ماں پیو میرا، گھر ساڈے وچ پیاں اجاڑاں، گھر ساڈے وچ پیاں اجاڑاں تے خالی ہو گیا ویڑا،